نفسی بیدی قسم ہے اس ذات دی جس دے ہاتھ دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے۔ فرمایا اے رجال آمنوا باللہ، اے انہاں لوگاں ملن گے کیڑے لوگاں آمنوا باللہ جیڑے رب تے ایمان لے آئے، وصدقوا المرسلین اور جنہاں نے پیغمبراں دی صداقت کیتی، پیغمبراں دی تصدیق دیتی، انہاں نوں اے محل ملن گے۔ اللہ تے ایمان لانا تو کی مراد اللہ وحدہ لا شریک ہے، ساری کائنات کا خالق مالک رازق ہے۔ ان اللہ علی کل شیء قدیر ہے، زمین و آسمان دا ساری کائنات دا نظام جس دے ہاتھ وچ ہے او رب العالمین ہے۔ رب تو علاوہ کوئی مار نہیں سکتا، رب تو علاوہ کوئی نفع نقصان دا مالک نہیں ہے، رب تو علاوہ کوئی کرنے والا نہیں ہے، رب تو علاوہ کوئی غریب نواز نہیں ہے، رب تو علاوہ کوئی مشکل کشا نہیں ہے۔ اللہ اکبر۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ایمان، اسلام، ہجرت اور جہاد، فرمایا جڑا بندہ میں محمد صلی اللہ علیہ وسلم تے ایمان لے آیا، اسلام قبول کر لیا اور اللہ دی راہ وچ ہجرت کیتی ہے، اللہ دی خاطر اگر وطن چھوڑنا پیا تے چھڑ دیتا ہے، اللہ دی خاطر علاقہ چھڑنا پیا تے چھڑ دیتا ہے، اللہ دی خاطر گناہاں چھڑ دیتا ہے۔ آپ نے فرمایا المہاجر من جاہد نفسہ، اصلی مجاہد آپ نے فرمایا جس بندے نے نفس نال جہاد کیتا۔ نفس آندا ہے گناہ کر لے لیکن گناہ نہیں کرتا، نفس آندا ہے چوری کر لے، ڈکیتی کر لے، بدکاری کر لے، لوگاں دے حق چرا لے، نفس کہندا ہے لیکن نہیں منتا نفس دی۔ فرمایا المہاجر من جاہد نفسہ، اصلی مہاجر وہ بندہ جڑا بندہ گناہ نوں چھڑ دے رب دی خاطر۔ فرمایا جڑا بندہ میں محمد صلی اللہ علیہ وسلم تے ایمان لے آیا اور اسلام قبول کر لیا، رب دی راہ تے جہاد کیتا ہے، کفار دے سامنے برسر پیکار ہو گیا ہے، جہاد کیتا ہے، آدھی جان دی بازی لا دیتی ہے اور فرمایا جڑا بندہ جہاد فی سبیل اللہ کرے، اے چار عمل کرے، میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا پاک فرماتے ہیں میں ضمانت دینا اس بندے نوں جنت دے ادنا دروازے چ داخل ہون دی، جنت دے درمیانے دروازے چ داخل ہون دی اور جنت دے اعلیٰ دروازے چ داخل ہون دی میں محمد ضمانت دینا۔ فرمایا جڑا بندہ ایک کم کرتا رہا، خیر دا متلاشی رہا، برائی نوں چھوڑ دیتا، خیر دا متلاشی رہا، آپ نے فرمایا وہ جتنے چاہے گا رب اتھے موت دے گا۔ اگر وہ چاہے گا کہ رب سونا مینوں بیت اللہ چ موت دے، اللہ مینوں فلاں جگہ تے نیک کام کردیاں پیا موت آئے، اذان دیندیاں پیا موت آئے، یارو موت دا آنی ہے، اج نہیں تے کل ایک دن موت آئی جانی ہے۔ رب کو دعا کیتا کرو توفنا مسلمان وعلیکنا بالصالحین، توفنا مع الابرار، توفنا مع الابرار۔ اللہ سونیا موت دے تے نیک دے، اللہ
منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان. اے دعا کیتا کر اللہ موت دے نیک دے اللہ خاتمہ ایمان تے کرے. اللہ اکبر. اے جڑا بندہ کم کرتا رہے گا اللہ پاک اس بندے نو اللہ پاک دے رسول فرما رہے نہیں کہ جنت دے میں تانوں محل لے کے دیواں گا, جنت دے وچ لگا کے جنت دی گارنٹی دیواں گا. اللہ اکبر. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ ایک بندہ اللہ پاک نے انہوں بیٹا دیتا ہے, بیٹا اللہ نے دے کے واپس لے لیا ہے. اے مرضیاں میرے رب دیاں نے, جنوں چاہے اولاد دے, جنوں چاہے نہ اولاد دے. اللہ اولاد دیتی ہے, اولاد دین تو بعد بیٹا دے دیتا ہے. بیٹے نو آدھے کو رب نے بلا لیا ہے. اے مرضیاں مالک دیاں نے, اے عرش والے دیاں مرضیاں نے. اللہ نے بیٹا دیتا ہے واپس لے لیا ہے. اے ہن بیٹے دی جدائی تے واہ ویلا نہیں کرتا, صبر و استقامت کا دامن نہیں چھڑتا, سینہ کو بھی نہیں کرتا, اپنے رخسار نہیں پٹتا, ہاں ہاں نہیں کرتا, وین نہیں کرتا. فرمایا جیڑی بی بی جیڑا بندہ اس سے صبر کرے گا. حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ بیان فرماندے نے, توجہ میرے والے, جمعہ دا خطبہ بڑا اہم موقع ہوندا ہے. اِدے وچ سو کے دھیان وچ نندر وچ جمعہ دا وقت پاس نہیں کرنا. ذرا توجہ دے نال اکھاں وچ اکھاں پا کے گل سمجھیا کر. برات میرے برادر میرے پیر ہے, نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, قیدا قال فرمایا جدو بندہ بندے دا بچہ اذا مات ولد العبدی, جدو کسے بندے دا بیٹا فوت ہو جاندا ہے رب تعالی قال اللہ تعالی اللہ پاک فرماندے نے لی ملائکتہ, فرشتے نو کہندے نے اللہ پاک فرماندے نے میرے فرشتے میرے بندے دا بیٹا فوت ہویا ہے تے اس وقت میرے بندے دی کی کفیت سی, میرے بندے دا بیٹے دی تو روح قبض کیتی ہے, میرے بندے دے لفتے جگر نو جگر گوشے نو تو فوت کیتا ہے تے میرے بندے دی اس وقت کی کفیت سی. فرشتہ آندا ہے اللہ تیرا بندہ کہہ رہا سی استرجع حمیدک انا للہ و انا الیہ راجعون, صبر کر رہے ہیں. اللہ پاک فرماتے ہیں ابنو لہو بیتن فی الجنہ, میرے اس بندے دا جنت وچ محل تیار کر دیو جس دا نام بیت الحمد رکھ دو. بیٹے دی جدائی تے صبر کرن نال اللہ پاک بندے واسطے محل بنوا دیندے نے. فرض نمازاں دے علاوہ سنت مؤکدہ نو جیڑا بندہ ایک دن دے اندر 12 رکعات ادا کردا ہے. بابی اکثر سستی کر جاندے, میرے بھائی سستی نہ کر. آقا علیہ الصلوۃ